صرف امام علی نقی علیہ السلام نو تکلیف دیون واسطے روز نویاں چالاں، کدی ٹیکس ودا دینا، کدی مولا دے سامنے شیعہ نو مارنا، پھر انہاں مولا نو تڑپاون واسطے. یاد رکھے تہاڈو مظلوم امام جن 11 سال فوجی چھاونی اچ قید رکھیا نے، ہووے شیعہ تندی ہائے نہ نکلے، 11 سالاں وچ اس تیرے دسویں امام آسمان دا رنگ نہیں ویکھیا، 11 سالاں میں صبح نو بھی مار دے آئے تے شام میں معافی دیویا، جڑے کو نقوی سید اگر بیٹھے ہو صبح بھی تواڈے دادے نو زندان نے جا کے مار دے ان تے رات نو بھی جا کے مار دے ان تے قیدی جڑے ان او مولا علی نقی دی بڑی عزت تے اللہ دے امر تسی وا بولنا ہی نہیں. 11 سال صبح بھی ماریا نے، شام بھی ماریا نے، ایک دن اتنا ماریا نے جو منہ چ رات باہر آ گئی ہے. میری ماتمی نال گل ہے، ایک قیدی دوڑدا ہویا آیا ہے اپنے پٹکے نال منہ تو رات صاف کر کے آ دے، تو کیڑا شریف ہے، قرآن تو علاوہ تو بول دے نو، تو کیڑا سونا جوان ہے، قیدا وچ بڑھڑا ہو گیا اے، کیوں آ دے نصیفن روز ماریے کھٹا سا بھر کے امام آ دے نے تا من مرن دن میری ماں دا نا زہرا اے، اے من تا مر دن میرے باپ دا نا علی اے، میرے باپ دا نا حسین اے. من امام موجود ہیں تے ہاتھ کٹے جا رہے ہیں، ایک لمحے بعد سوچنا تین مہینے ہاتھ کٹانا پہ جاوے، ہیں کئی ایسے جری بھی جن آج بھی بندے آج بھی آج دے بھی عزادار اور ظاہر لائق کے داد لائق کے تحسین ہیں. لوگن پتہ ہے بھائی روڈ اگر کوئٹہ تفتان والے پاس سفر کریے، رستے وچ حملے ہوئے، لوگوں دی کنڈا ویکھ کے فیر مارے گئے، ظاہرین دا جا کے نہ گل تن تو جدا کیتا، او انہاں مارن تو پہلے انہاں دے کول ویکھ تے لیا کر، اے تا او زوار حسین دے او عاشقیں جڑے اپنا کفن نال چاہی ودے ہو، او جڑا کفن نال چاہی ودا ہوے ان کو مارن دی لوڑ ہوندی ہے. کفن انسان اپنا خریدا ہی اسے لے جدا دنیا تو اکتا جاوے، اور او مومن دی او شرف دے دن، او عظمت بلندی دے دن شروع ہو جاندے. لوگا سر کٹا کے آئی دے دور چ، منتظرین دا زمانہ بھی بڑا پائے دا زمانہ ہے. امام دے انتظار جڑا شب و روز گزار رہے، او جدو دنیا تو ٹردا ہے، میں آج حدیث پڑھیے، او جدو دنیا تو ٹردا ہے تو بندہ سمجھے میں دنیا تو سیدھا بارہویں سرکار دے خیمے وچ جا رہے. منتظر دا بھی اتنا شان ہے، مقام ہے، اگر انسان اپنے آپ نو کنج کے رکھے، چار دیاں دی زندگی آخر مک ہی جانی ہے نا، تو بندہ سائیاں دے نال نال مقالبے تو جتھے ہمیشہ رہنا ہے نا، بعد قبر دا ڈر نہیں، بعد حشر دا ڈر نہیں. ایک مستور بھجدی ہوئی کول آئیے، اسا کہ مولا میں کربلا جانا ہے، مولا فرمیندے نو نہ ہاتھ کٹنا ہے، تو مستور ہیں ٹھڈا صاحب بھر کے پیا دی علی دیاں دھیاں وی تا ہتھاں وچ رسیاں باہ، او میں صدقے ہو جاؤں با مگی مجلس، مگی مجلس میں تہاڈی محبت جتنا پڑ گیا، او نا کہ علی دی دھیاں وی تے ہتھاں وچ رسیاں، انہاں دے وی تے ہتھ زخمی ہن، مولا کہ ہویا اگر میرا بھی ہتھ زخمی حسین دی محبت وچ ہو گیا. اے جملہ سنیا میں، جملے تے دیواراں ہلدیاں ویکھیاں، اے سرکاری کسائی جیڑا جس دی ڈیوٹی آئی ہتھ کٹن تے، اے اس دے سامنے گئی ہے، اس ایک ہتھ اپنا سامنے کیتا ہے، دعا نس کیتا، ہو جانی مجلس سے جملے تے، دعا ہتھ کسائی دے سامنے نس کیتا. او ظالم سمجھیا بھی پتہ نہیں دوے ہتھ تے سونا ہے جیڑا وکھا نہیں رہی، او سا کہ میں تیرا بی بی اے ہتھ نہیں کٹنا، جے کربلا جانی تے میں دعا ہتھ کٹنا ہے. ایسے ایسے عاشق حسین دے گزرے نا، اللہ دا عرش ہل گیا سی، اس جدو تو کپڑا لایا تو پہلے کٹے آیا ہا، یوں تے پیٹ کے پیا دیا میں کوئی پہلی واری تے کربلا نہیں جانا. مرحبا بلا ہائے کر کے رون والا لوگا دھیاں دے ہاتھ کٹا کے علی اکبر دی قبر نو جا کے چا. امام علی النقی الہادی اور 11 سال دے اس عرصے ویچے نہ کسے شیعہ نو کسے محب نو ملن نہیں دیتا امام علی و نقی الہادی. آکھنا سوکھا ہے تے قیدی و غریب نہیں ہوندہ جہاں دی ملاقات کوئی نہ آوے، جیل دے اندر بھی قیدیاں دی بڑی عزت ہوندی ہے، جنہاں دی روز ملاقات آوے نا انہاں کوئی کچھ نہیں یاد. دعا منگو شاللہ کسے دا کوئی ہووے. اے جیندیاں قبر ہے نا جڑی جیل ہوندی ہے، جیندیاں قبر ہے تے جیل چوی کوئی آوے تو اس دا بھی بڑا اندر ناز ہوندا ہے، مان ہوندا بھی میرے وارث ہیں، تے قبراں تے بھی بندہ جاوے تے او بھی ارواح چ بڑا ناز کردی ہیں بھی ساڈا کوئی ہے. اے جی میں قیدی جیل دے اندر جا خوش ہوندا بھی میرا اج فلانا آیا ہویا، میرا فلانا، اسی طرح روحاں بھی دسدی ہیں. تو گئے کرو اگر جنہاں دے والدین دنیا ٹر گئے اپنے آبا و اجداد دی قبراں تے گئے کرو، انسان عبرت حاصل ہوندی ہے. اگر کوئی بندہ تو ایتھے آ کے آکھے بھئی تسی مجلس پہ سن دیو تواڈے دادے دی قبر تے کوئی حل چلا رہے ہیں،
تاریخ نہیں نا جان دے تاں ہائے نہیں نکلی کوئی آ کے آکھے تسی مجلے سن دے پئے ہو تے دشمن تہاڈیاں قبراں تے حل چلا رہا ہے بڑا تڑپیا یا علی نقی الہادی جدا متوکل سامنے امام دے سپاہیاں نو آکھیا حسین دی قبر تے حل چلا دو میری ماتمی نال گل وطن والے پاسے منہ کر کے رو رو کیا دا ارمان چپ کھا گئی ہے قبر پامال کیتی گئی ہے ہائے حسینی فرات دا پانی دو جا تو بند تروڑ کے فرات دا پانی کربلا چھوڑیا گیا اس امام دی موجودگی تو امام دے دل تے کی گزری اس اے متوکل الاعلان والعذاب اے حرامی آپ گھوڑے تے چڑھ دائی بڑیاں ڈھیر ساری بے بہا گلاں کرن نو تے نال امام نو ٹور دائی نال امام نو ٹور دائی تھوڑے بندیاں دی ہائے نکلی جان بوجھ کے حرامی گھوڑا تیز کر دائی میں صدقی ہو جاؤں جن دا ذہن سامر رہا ہے نا مجلس سے جملے تے ہو جانیے کھوڑا تیز کرے پھر امام نو بھی آکے نال رہیے دے اور بندے اور نال آکے تسی دوڑو آ داؤ نان نائی غرض اس دی امام ہو میڈا اے پھر گھوڑا تیز بھجا ویا تیز بھجا ویا نا تو بات مولا تیز بھجنا پہنڈ آئی ہوئے شیعہ تن دی ہائے نہ نکلے اے میں گل مرد بھی کیتی ہے تھوڑے سارے دی ہائے نکل گئی ہے ہمیں گھوڑے نال بھجیا ہائی تا مرد نا ہائی تا امام نا ایک بار سینے پہ ہاتھ مار کیا بھائیو علی اصغر دی بھائن ساکی جن کربلا تو لے کے شام تائیں قاتل گھوڑے نال ہائے کر دے گی جڑی پورے راہ ایک سانگل وے کیا دیا چاچا دھیاں رول گئی آنی میں صدقے ہو جاؤں میں دارین قربان کر دوں امام علی نقی علیہ السلام نو دربار اچ کھلار کی نہ شراب پیتی ہے مذاق کر دیان ہس دیان پاک سیدہ دے بارے ایسے غلط الفاظ ملون استعمال کر دیان اہانت کر دیان امام تڑپ دیان اے ظالم اور ایسیاں عجیب حرکتاں کر دیان امام دا سر مذاق اڑاون واسطے میں دساں تے کوئی جوان دا جگر ہی نہ پھٹ جاوے ہائے کر کرو من اللہ امام کھلوتے راندے نے شراب پیندے راندے ایک دن انہیں اتنا مذاق بنایا کہ امام سامرہ دیاں گلیاں جنہاں دیواراں تے ہاتھ رکھ کے روئے ہاتھ رکھ کے روئے صحابی قدمہ تے دلا کیا کہ مولا سی جان دیا انہیں مولا حد کر دیتی ہے ظلم دی تو ان کھلاری رکھیا نے تے آپ شراب پیندے رہن منہ تو پیٹ کے میرا دام امام پیادا میں اپنے کان نہیں رننا کھلوتا اس دربار چاہ یاد شام والا دربار ہمیں کھلوتا رہائے کر دے کھلوتا رہا تا مر دنا میں اپنی دادیاں دا 45 گھنٹہ دربار اچھ کھلونا یاد چار جنازے ایسے ہیں چار جنازے دیڑے دہلیز تو باہر رہے جنازے دا حق کی یہ غسل کفن چار پائی پلنگ تے رکھ کے اسنو عزت اترام نل چاؤ حد سخت نہ لاؤ نال سجن ساتھی دوست برادری اولاد نار رل کے قبرستان جنازہ پڑھ کے ترے سائیاں کڈ کے قبر اچ لٹا کے تلقین پڑھ کے تعویذ قبر بند کر کے آخری تلقین وارث پڑھا کے دعائے خیر منگ کے 14 دے حوالے کر کے آوے اے میت دا حق اس ویڑے وچ چار جنازے ایسے دو منٹ دی بقایا مجلس جنازہ تیار رکھا ہے میں اگلے بینڈ تے برآمد کروا دے سا معصوم تے جھوٹ بولن نال واجب روزہ باطل ہو جاندہ ہے اور میں الحمدللہ زندگی کوشش ہی نہیں کیتی کہ کوئی ایسا جملہ پڑھا جڑا تاریخ اچ نہ ملدا ہوئے چار جنازے ایسے اس گھر اچ آل محمد ویڑے جڑے دہلیز تو باہر ہی نہیں آئے کی فائدہ ہویا میں نے ایڈی لمبی گل سنا بندا جنازے دا حق نہ بے نال لے جاؤ توڑ جا کے سجن ساتھی جا کے دفناؤ ایڈا اجاڑیا کلمہ پڑھا نہ لیا جوانو چار جنازے ایسے جڑے سیدہ نو اندر دفنانے پہ گئے میرے تے کر سوال کیڑا جنازہ روانا لا پہلا جنازہ محمد دی دھیدہ جنازہ جڑی آدی آئی آئی علی میری موت دا اعلان نہ کراوے جڑی آدی آئی آئی علی متاؤ آوے جائے موسم مارا ہائے کر کے روانا لا زہرا دوی جنازے دی آج تائیں خبر نہیں علی کتھے دفنایا کر دو ماتم دعا جنازہ علی نقی الہادی دا جنازہ میری مات منا لگا لے تیرا او امام جس اپنے قبر اپنے ہاتھ نال بنائی او آئی آئی نہیں جس ہائے نہ کیتی ہس
حسن عسکری بھی او مظلوم ہے جائے اپنے کمرہ بنائیے میرے دیا سیہ زادیاں دوال کھل گیا ہاتھ بان کے آدیا نا مولا کمرہ تا کمرستان چہوں دیا امام پڑھا کے آدن کمرستان چہوں دنوں دے جوڑا کوئی وارز ہوئے سیہ دادا میرا جنالا چاوانا مرحبا میں صدقہ ہوا شالہ پرغم اتنا روئے ابن ہر سما میرے امام مظہر پلائیے سیدہ دا نبیو اس قریبہ سان چھوٹا امام زمانہ راضی ہو سیاہ ہے کر دینی ہے سیدہ دا نبیو کریم روغن دوال نحوالا سیادہ دا ظلم نکما میرا وطن دور روغن علیہ دا ایک گھوٹا بھر امام جام رلتا مالا پڑیا کال نالیا ہائے بندی آئی ہائے ماتم بندی آئی جو ملے تھے روغن علیہ دی ظلم دیزارے میں تاریخ اج پڑی ہے امام جا صادق علیہ السلام مجھڑی زہر ملی بڑی ظلم دی زہر آئی امام رضا بادشاہ مجھڑی زہر ملی وجود جا جا تو پھٹ گیا حسن امیر مجھڑی زہر ملی ایڈی ظلم دی زہر آئی پورا بدن سبز کر دیتا تم ماتم نہ کر پر نصیب دی گل جیڑی علی نکی نہاتی دی زہر ملی ہے چاہ گئی جملہ سنیا ہے جانے کتا لگے دا